بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى وربطنا على قلوبهم إذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه إلها لقد قلنا إذا شططا. اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، پاویں شکلوں صورت چن ہووے، کھوٹی مل نہیں اودا خدا اگے، پاویں کرون نال دولت مند ہوئے، تے کلیا علم پڑھیا گل بندی نہیں، پاویں پڑھ دیا عمر گئی لنگ ہوئے، او یارو رب بھی انہوں پسند کردہ، قرآن و سنت دا جیڑا پابند ہوئے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تمہیدات اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ بے شمار درود و سلام آقا کائنات، امام الانبیاء، حبیب خدا، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ سب تو پہلے میں اپنے پروردگار دا بہت مرتبہ، بے حد مرتبہ شکر ادا کرنا ہوا کہ اس پروردگار نے دوبارہ تو ٹواڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع عطا فرمایا۔ اللہ تعالیٰ ساڑھے ساریاں دا آنا، بیٹھنا، سننا، سنانا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما کے ساڑھی نجات دا ذریعہ بنا دے۔ حضرات ذی وقار، سامعین و سامعات، دوستو، بزرگوں، قابل قدر نوجوان ساتھیوں اور پردے دے اندر بیٹھ کر کے سننے والی میری اسلامی اور روحانی ماؤں اور بہنوں، نوجوان کسے بھی ملک دا ہوئے، کسے بھی قوم دا ہوئے، یہ نوجوان اپنے ملک دا، اپنے قوم دا ایک اہم ترین حصہ ہوندے نے، بلکہ یہی نوجوان ملک و ملت دی طاقت ہویا کردے نے۔ جس قوم دے نوجوان بگڑ جان او پوری قوم ہی تباہ و برباد ہو جاندی ہے، اور جس قوم دے نوجوان سدھر جان او قوم ترقی کر جاندی ہے۔ اگر کسی قوم نو سدھارنا ہوئے، سیدھے رستے تے لے کے آنا ہوئے، تے انہاں دے نوجواناں نو سیدھے رستے دے تے لے آنا پیندا ہے۔ اگر نوجوان سیدھے رستے تے آ جان تے پھر اور قوم جیڑی ہے خود بخود ہی، اور ملک جیڑا خود بخود ہی سیدھے رستے دے تے آ جایا کردا ہے۔ ساڈے ملک دے نوجواناں دے کارنامے ماشاءاللہ پوری دنیا دے اندر مشہور نے۔
دسن دی ضرورت نہیں. انہاں نوجواناں نو قرآن و حدیث دا شاید علم نہیں. میری قوم دے نوجوان بگڑ چکے نے، انہاں دی اصلاح کرنا ساڈے واسطے لازم ہے. اس واسطے اج انشاءاللہ تعالی چند نوجواناں دا تذکرہ تواڈے سامنے رکھاں گا کہ جنہ دی زندگی ساڈے واسطے سبق آموز ہے. اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر انہاں نوجواناں نو اصحاب کہف دے نام تو یاد کیتا ہے. کہف دا مطلب ہے کشیدہ غار. انہاں نو اصحاب الرقیم بھی آکھیا جاندا ہے. انہاں دی تعداد دے متعلق چند روایات نے جنہ دے اندروں راجے کول جیڑا ہے او اے یہ کہ انہاں دی تعداد 7 سی. 7 نوجوان. عیسائیاں دے اندر یہ نوجوان بڑے مشہور نے. 7 سلیپر دے نام تو انہاں نو عیسائیاں دے اندر یاد کیتا جاندا ہے. انہاں نوجواناں دا شان نزول قرآن پاک نے اندر انہاں دا تذکرہ خیر ہون دی وجہ یہ ہے کہ مکے دے کافر تے مشرک یہودیاں دے کول گئے. انہاں نو جا کے آکھیا سانو کوئی ایسے سوال دسو جدے نال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو چپ کروایا جا سکے، جھوٹا ثابت معاذ اللہ کیتا جا سکے. یہودیاں نے آکھیا انہاں نو کہا کہ تسی 3 سوال لے کے چلے جاؤ. اگر تے او نبی ہویا تے جواب دے دوے گا، اگر نبی نہ ہویا تے نبی تو علاوہ انہاں سوالاں دے جواب کوئی نہیں دے سکدا. 3 سوال کیڑے کیڑے سن؟ ایک اے سوال کہ جناب موسیٰ اور حضرت خضر کون سن. دوسرا سوال اصحاب کہف کون سن تے کنے سن اور انہاں دا واقعہ کیا ہے. اور تیسرا سوال جڑا انہوں نے کیتے ذوالقرنین کون سن. میرے پیغمبر علیہ السلام نو کافرہ نے آ کے سوال کیتے. میرے پیغمبر علیہ السلام نے آکھا کل میں جواب دیاں گا. ذرا اختصار دے نال میں اپنی بات لوگے لے کے جانا چاہنا وا. اگلا دن ہویا ہے کافر آئے میرے پیغمبر علیہ السلام دی اتے کسے وجہ تو وحی دا نزول بند ہو گیا. چند دنہ تو بعد وحی ہوئی. پھر اللہ تعالیٰ نے ایک پوری سورت ہی انہاں دے نام تو نازل کر چھڑی جنہاں دے اندر انہاں ساریاں دا تذکرہ کر چھڑے آئے، جنہاں نام سورہ کہف ہے. سورہ کہف دی فضیلت اے وے میرے آقا علیہ السلام نے فرمایا من حافظ 10 آیات من اول سورۃ الکہف. جس بندے نے سورہ کہف دیاں پہلیاں 10 آیتاں یاد کر لیاں اور میرے آقا علیہ السلام نے فرمایا کہ او چل دیاں پھر دیاں پڑھدا رہندا اے. آقا علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ انہاں نو دجال دے فتنے تو آزاد کر چھڑے گا. ایک اور روایت دے اندر میرے آقا علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ جمعے والے دن سورہ کہف دی تلاوت کر دے اللہ تعالیٰ نے ایک ہفتے تو لے کے دوسرے ہفتے تک او دے واسطے نور رکھ چھڑے. مفسرین لکھ دے نے نور تو مراد ہے کہ اللہ تعالیٰ دی رحمت انہاں بندیاں دے تے خصوصی طور تے ہوندی ہے جدے نال انہاں دے دل نیکی دی طرف زیادہ مڑ جاندے نے تے برائی تو رک جایا کر دے نے. اے فضیلت ہے سورہ کہف دی. ایک کوئی جڑا قصہ میرے اللہ تعالیٰ نے اس سورت دے اندر بیان کیتا ہے، ایک کوئی عام قصہ نہیں، ایک کوئی جھوٹا قصہ نہیں، بلکہ ایک سچی کہانی ہے، ایک سچا قصہ ہے جدے اندر ساڑھے ورگے نوجوانہ واسطے بڑے ہی زیادہ سبق نے. تے ذرا توجہ دے نال سماعت فرمایا جے. میں انتہائی اختصار دے نال انشاءاللہ تعالیٰ انہاں نوجوانہ دا تذکرہ فرماواں گا. اللہ کو دعا کرو اللہ تعالیٰ شرح صدر فرمائے اور سنو سارے انو سنا کے اس سے عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے.
اللہ ساڈا بھی ایمان انہاں نوجواناں دی طرح مضبوط فرمائے۔ ذرا توجہ فرمایا جے، میرے اور تو سادے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم چکیا نہ کرو، ڈریا نہ کرو، میرے پیغمبر دا نام آئے تھے، اچھی آواز نہ درود پڑھیا کرو تے سارے ہی پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے لباں تے جدوں بھی میرے نبی دا نام آندے تے میرا دل کردے میں اپنے نبی دی شان بھی سناندا جاواں۔ میرے پیغمبر دی ذات او ذات جدی شان دے اندر اللہ نے پورا قرآن نازل کر چھڑے آئے تے اللہ والا کی کہندے شدام مدام تے زبران زیران سب شان او دی وچ آئیاں تے عام لوگاں قدر نہ کائی کئی خاصا رمضان پائیاں۔ میرے اور تو سادے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ دا قرآن نازل ہویا ہے، فرمایا نحن نقص علیک نبأہم بالحق انہم فتیۃ آمنوا بربہم وزدناہم ہدی وربطنا علی قلوبہم اذ قاموا فقالوا ربنا رب السماوات والارض لن ندعو من دونه الہا لقد قلنا اذا شططا۔ اللہ اللہ فرمایا نحن نقص علیک نبأہم بالحق، فرمایا محبوب اساں تواڈے اتے جڑا قرآن نازل کیتا ہے نا اے دے اندر جتنے بھی قصے بیان کیتے نے سارے دے سارے حقیقت تے مبنی نے، سارے دے سارے سچے نے۔ اسی طرح اج بھی اسی تواڈے اتے ایک قصہ نازل فرمایا ہے، کنہ لوگاں دا قصہ میرے پیغمبر علیہ السلام دی ذات پاک تے اللہ نے نازل فرمایا ہے، فرمایا انہم فتیۃ آمنوا بربہم، فرمایا کہ بے شک چند نوجوان فتیۃ کے آئے، عربی زبان دے اندر چھوٹے بچیاں نو سبیان کہا جاندا ہے، او دو تھوڑا جہا جڑا وڈا ہے انہوں طفل کہا جاندا ہے، اس تو تھوڑا جہا ہور وڈا ہو جائے تے انہوں غلام کہا جاندا ہے، تے جڑا جوانی والی جناب جوانی دے اندر قدم علی رکھدا ہوئے انہوں فتان کہا جاندا ہے، جڑا مکمل جوان ہو جائے انہوں شابن کہا جاندا ہے۔ میرے اللہ تعالیٰ نے انہوں دا تذکرہ فتیۃ کر کے فرمایا ہے، یعنی کہ جوانی دے اندر علی قدم رکھ دینے پہ کچیاں جوانیاں، کچیاں جوانیاں، نمیاں جوانیاں۔ ساڑھے نوجوان تے اس طرح دے نوجوان نے جوان ہندے نے تے پورے پنڈ نو پتہ لگ جاندا ہے، نویں جوانیاں دیاں نے تے پورے شہران دے اندر تمہ پہ جاندیاں نے، اہے منڈا جوان ہویا ہے تے پورے محلے نو پتہ لگ دائے پہ آوے، کدی بزار دے کس نو کر دے اندر کھڑائے، کدی کسے دی ماں پہن نو ویکھ دائے پہ آوے، کدی کسے سکول دی طرف جان دائے پہ آوے، پورے محلے نو پتہ لگ جان دائے، پورے علاقے نو پتہ لگ جان دائے، منڈا جوان ہندے پہ آوے۔ ایمی جوان نے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا نمیاں جوانیاں، کچیاں جوانیاں،
فرمایا فتیتن آمنو بے ربہم، فرمایا کہ نمیاں نمیاں جوانیاں نے رابطے رب نہ مضبوط کر لے، تعلق رب نہ بنا لے آئے، محبتہ رب دے نال پا لیں آئے۔ اللہ اکبر، اللہ میں تو آنو بھی درس دینا چاہنا ماں تے اپنے واسطے بھی دعا کرنا چاہنا ماں۔ اے اللہ سانو بھی سارے انو اپنے نال محبت کرن دی توفیق عطا فرما۔ ساڑھے جتنے بھی نوجوان نے اے دوسریاں یاریاں دوستیاں تعلق چھڑ کے رب دی ذات نال تعلق بنا لو، اللہ تعالیٰ تواڈے تعلق نو رائے گا نہیں جان دوے گا۔ اللہ اکبر، اللہ تعلق بنانا ہے کدے نال بنانا ہے؟ بولو اللہ دی ذات دے نال بنانا ہے۔ اللہ اللہ او یاری سچے دلوں رب نال لا، باقی غیران دا خیال چھڑ دے۔ او یاری سچے دلوں رب نال لا، باقی غیران دا خیال چھڑ دے۔ او یاری سچے دلوں رب نال لا، باقی غیران دا خیال چھڑ دے۔ او یار اپنا بنا لے تو الہ، او یار اپنا بنا لے تو الہ، باقی غیران دا خیال چھڑ دے۔ او یاراں وچوں یاری سونے رب دی ہی چنگی ہے، یاراں وچوں یاری سونے رب دی ہی چنگی ہے، معاف کر دیندا جیڑا ہر چنگی مندی ہے۔ او دے در اتے ڈیرا لے تو لا، او دے در اتے ڈیرا لے تو لا، باقی غیران دا خیال چھڑ دے۔ او یاری سچے دلوں رب نال لا، باقی غیران دا خیال چھڑ دے۔ اللہ اکبر، اللہ چند نوجوان نے جنہاں نے محبتہ رب دے نال پا لئیاں، آمنو بے ربہم، انہاں نے محبتہ رب دے نال پیدا کر لئیاں، تعلق رب دی ذات دے نال مضبوط کر لیا۔ فرمایا کہ دے دو فائدے ہوئے، دو فائدے دیتے اللہ نے، تعلق رب دے نال مضبوط کرن دے، ایمان رب دے نال مضبوط کرن دے۔ اللہ اکبر، اللہ دو فائدے میرے پیغمبر علیہ السلام نے دسے۔ فرمایا وَزِدْنَاهُمْ هُدًى، ایک فائدہ اے ہویا انہاں دے ایمان دی وجہ تو اللہ تعالیٰ نے انہاں نو ہدایت عطا فرما چھڑیے۔ ایمان ہوئے تے ہدایت اپنے آپ آ جاندیے، ایمان مضبوط ہوئے تے اللہ دے طرفوں ہدایت والے رستے اپنے آپ کھل جایا کر دینے۔ اللہ اکبر، اللہ دوسرا فائدہ میرے آقا علیہ السلام نے فرمایا، دوسرا فائدہ اے ہویا کہ اللہ تعالیٰ نے انہاں دے دلانوں مضبوط کر چھڑیا۔ ایمان دی وجہ تو دل مضبوط ہو گئی، ایمان دی وجہ تو دلان دے اندر بہادری پیدا ہو گئی، ایمان دی وجہ تو جوش دے جذبے دے اندر اضافہ ہو گیا۔ کائنات دے رب دی قسم ہے، ایمان ہوئے تے جوش اپنے آپ آ جاندے، ایمان ہوئے تے بہادری اپنے آپ آ جاندیاں نے۔ ایمی تینی 313,000 دے تمنے ڈٹ گئے، نہیں سمجھ آئی تے جناب بلال رضی اللہ تعالیٰ عنہ ایک لونا، میرے پیغمبر دا کالا جیا صحابی ہیں، میرے پیغمبر دا کالا جیا لالے، پتھران دے اتے لٹایا ہویا ہے، پتھران دے اتے جناب کولیاں دے اتے لٹایا ہویا ہے، اتے باری برکم وزن پتھران دے رکھ جڑے نے۔ لیکن بلال نو پوچھیا جاندے، بلال دسنا تیرا رب کونے، دسنا تیرا پروردگار کونے؟ بلال ایمان دی وجہ تو اتنا بہادر ہو گیا، کولیاں تے لیٹ کے بھی زبان دے اندروں الفاظ کی نکل دینے۔ فرمایا لا الہ الا اللہ الا اللہ الا اللہ، فرمایا کہ میری زبان جو نام نکلے گا تے اللہ دا نکلے گا۔ بہادر ہو گیا بلال ایمان دی وجہ تو، اللہ تعالیٰ نے بہادر بنا چھڑیا بلال نو۔ اللہ پھر شان نبیوں سے حساب دنال ملی آؤ۔ میرے پیغمبر علیہ السلام جنت دے اندر گئے تے ویکھے آگے گے چلن دیاں آواز آ رہی نے، کسے دے قدمہ دیاں آواز آن دیاں نے پہیاں۔
فرمایا جبریل اگے کون چل دے پیا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو جبریل نے دسیا محبوبہ سونیا اے ہور کوئی نہیں بلکہ تہاڈا غلام بلال ہے جیڑا چلدا زمین دے اتے وے رب نے قدماں دی آواز جنت چ پہنچا چھڈی ہے اتنا شان عطا فرمایا اللہ تعالیٰ نے میرے بلال نو او حبشو آئی شان تک لے حبشو آئی شان تک لے ڈولے آنئی ایمان تک لے حبشو آئی شان تک لے ڈولے آنئی ایمان تک لے آقا پوچھ دے جنت دے اندر آقا پوچھ دے جنت دے اندر ٹور دا کون اے ہور پیا ٹور دا سی او زمین دے اوتے جنتاں دے وچ شور پیا ٹور دا سی او زمین دے اوتے جنتاں دے وچ شور پیا کالا رنگ دا تے کالا رنگ تے حبشے دے رہن والا کالا رنگ تے حبشے دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کلمہ چھڑ دے بلال نو کہن کافر کلمہ چھڑ دے بلال نو کہن کافر پتھر مار دے تلیاں تے کل لا کے او میں کلمہ نہیں چھڑنا اے بلال کے او میں کلمہ نہیں چھڑنا اے بلال کے تسی لالو اپنا ٹل لا کے رب نے بلال دا رنگ ونڈ چھڑیا ہر سونے چہرے تے تل لا کے اللہ اللہ کالے رنگ وچ جمال تکے آئے کالے رنگ وچ جمال تکے آئے جس نے سونا بلال تکے آئے آقا پوچھ دے جنت دے اندر آقا پوچھ دے جنت دے اندر ٹور دا کون اے ہور پیا ٹور دا سی او زمین دے اوتے جنتاں دے وچ شور پیا اللہ اکبر اللہ اللہ حضرت محترم میری ذرا توجہ فرمایا جے فرمایا کہ چند نوجوان نے اللہ تعالیٰ نے انہاں نے ایمان نو مضبوط کر چھڑیا اے اتنا مضبوط میرے اللہ تعالیٰ نے انہاں دے دل نو کر چھڑیا ہے چند نوجوان نے ٹکر پوری قوم دے نال لے لئی جناب سامنے پوری قوم دے کھڑے ہو گئے اللہ اکبر اللہ اللہ ایک تہوار آیا انہاں دے جناب علاقے دے اندر سارے رشتہ دار سارے خاندان جناب اس تہوار دے اندر چلے گئے کوئی جناب بتاں دیں گے اپنے جانوراں دی قربانی دین دے پہ آوے کوئی کسے چیز دی قربانی دے رہے ہیں کوئی کسے طریقے دینار قربانی اگے رکھ جائے پہ آوے انہاں نوجوانہ نے ویکھے آوے انہاں دے اندروں ایک نوجوان نے آکھے یارے تے غلطے قربانی دا حق دار تیرا بے یار اے ٹھیک نہیں میرے خاندان والے جو کر دینے پہ جناب تہوار چو نکلے آئے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے تہوار چو نکلے نے ایک درخت دے نیچے آ کر کے بیٹھ جان دینے درخت دے تھلے آ کے بیٹھے دوسرے نے بھی یہی سوچے آئے میرے خاندان والے ٹھیک نہیں کر دے پہ طریقہ کا ٹھیک نہیں اے بھی نکلے آتے درخت دے تھلے آ گیا باری باری سات دے سات واری واری جناب درخت دے تھلے آ کے تے بیٹھ جان دینے اللہ اکبر اللہ اللہ سات نوجوان درخت دے تھلے آ کے بیٹھ جان دینے نال ایک دوسرے دے منہ دی طرف ویکھ دینے ایک دوسرے دے چہرے دی طرف ویکھ دینے تے سوچنا شروع کر دینے یار منو تے پتہ ہے میں کیوں جناب ایتھے آیا ہوا ایک نے ہمت کر کے دوسرے کو سوال کیتا اندر ہاؤلائی
قوم اتخذوا من دونه آلهة لولا يأتون عليهم بسلطان بين. اللہ ایک نے سوال کیتا یار تو کیوں ایتھے آ کے بیٹھ گئے؟ ان نے جواب دیتا میرے خاندان والے غلط کر دینے پہ میرے کولوں ویکھیا نہیں گیا، میں باہر آ کے بیٹھ کے آواں کتے انہاں دے نال میں بھی گناہ دے اندر شریک نہ ہو جاواں. اللہ اکبر. اللہ دوسرے نوجوان نے آکھیا یار میرا بھی یہی ذہن ہے، اس واسطے میں باہر آ کے بیٹھے آواں. ستاں دا ذہن ایک ہو گیا، عقیدہ ایک ہو گیا، سارے دے سارے تہیں تے کٹھے ہو جاندے نہیں. ساڈا بھی اج دا منہج ہے، ساڈی بھی اج دی دعوت ہے، ساڈا بھی اج دا جناب دعوت والا نظام ہی ہے. سارے اکٹھے ہو جاؤ جناب دعوت دے اتے، توحید دے اتے، عقیدہ توحید دے اتے اکٹھے ہو جاؤ. کیونکہ نوجوان ہوئے تے قبراں دے سامنے سر جھکاندا چنگا نہیں لگدا، جوان ہوئے تے گڈیاں دے ٹائر چومدا چنگا نہیں لگدا، جوان ہوئے تے گڈیاں نو بوسے دیندا چنگا نہیں لگدا. آؤ نظرہ جس طرح ان نوجوان عقیدہ توحید تے کٹھے ہوئے اسی طرح کٹھے ہو جائیے. اللہ اکبر. اللہ سارے دوست بن گئے. اچھے دوست بنایا کر نوجوان، کوئی ایسا دوست نہ بنایا کر جڑے بڑے جناب وڈے گناہ دے اندر ملوث ہویا ہے. اسی سوچنے آئے، اسی جواب دینے آئے نہیں مولوی صاحب میرے نال اس طرح دے نہیں، منوں پتہ ہے وہ زانی ہے لیکن میرے نال زنا نہیں کرے گا، منوں پتہ ہے وہ شرابی ہے لیکن میں وہ دنال بے کے شراب نہیں پیواں گا. نانا میرے ابیرا اگر وہ زانی ہے تے ہو نہیں سکتا کہ تیرے نال کوئی غلط کم نہ کرے، تیری عزت نو داغدار نہ کرے، تیری عزت نو نیلام نہ کرے. اور جڑا بندہ رب نے جن نے پیدا کیتا وہ دا سکا نہیں، تیرا کس طرح سکا ہو سکتا ہے؟ یاریاں اپنیاں صدیاں کر لو. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اس سارے عقیدہ توحید تے کٹھے ہو گئے، ان سارے اندے عقیدے ایک ہو گئے. تے جناب والا ایک خاندان والے نے ویکھیا، علاقے والے نے ویکھیا، انہاں نے آکھیا کہ اے نوجوان جڑے نے انہاں دی سمجھ نہیں آندی پئی، ایتھے کٹھے ہو کے کیوں بیٹھ گئے نے؟ کئی لوگاں نو جناب اے ہضم ہی نہیں ہوندا کہ چند لوگ اچھے کٹھے ہو کے بیٹھ جان اور طرح طرح دیاں جناب گلاں بنا کے، طرح طرح دے جناب فتنے کھڑے کر کے، طرح طرح دے جناب الزامات لگا کے انہاں نو بدنام کرن دیاں کوششاں کر دینے. اللہ اسی طرح ہی خاندان والے نے، علاقے والے نے بادشاہ نو جا کے جناب دسیا جدا نام دکیا نوس ہے، دکیا نوس بادشاہ انہوں پتہ لگا کہ فلان جگہ تے 7 بندے کٹھے بیٹھے ہوئے نے. انہیں انہاں نو بلایا، بلا کر کے انہاں نو پوچھیا دسو نا تہاڈا رب کون ہے، دسو نا تہاڈا پروردگار کون ہے؟ اللہ اکبر. اللہ میں قربان جاواں انہاں نوجواناں دے ترانیاں تو، میں قربان جاواں انہاں نوجواناں دے عقیدیاں تو، میں قربان جاواں انہاں دے ایمان دی مضبوطی تو. 7 نوجوان نے پوری فوج سامنے کھڑی ہے، پورا علاقہ سامنے کھڑا ہے، پوری قوم سامنے کھڑی ہے. اللہ بادشاہ سوال پیا کر دے دسو نا تہاڈا رب کون ہے؟ انہاں نے بغیر ڈرن تو، بغیر کوئی غور رکھے، بغیر کوئی خوف دل دے اندر رکھے انہاں برملا اعلان کیتا ربنا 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 رب السماوات والارض لن ندعو من دونی لن ندعو من دونی لن ندعو من دونی. اگر ٹائم دی قلت نہ ہوئے تے میں ترانہ پڑھتا جاوا. اتنا مضبوط ایمان ہونا نوجوانہ دا، اتنا بلند عقیدہ ہونا دا، اتنا بلند ترانہ ہونا دا. رب کائنات نے انہاں دے ترانے نو
قرآن دی زینت بنا کے ساڈے سامنے لے آندا فرمایا کہ قیامت تک لوگ اس ترانے نو پڑھتے رہن گے لن ندعو من دونی لن ندعو من دونی اللہ اکبر اللہ اللہ انہاں نے آکھیا ساڈا رب اللہ ہے ساڈا پروردگار رب اللہ ہے جن نے ساریاں زمیناں نو بنایا جن نے آسماناں نو بنایا جڑے پروردگار نے مینوں تے تانوں پیدا کیتا ساڈا پروردگار ہوے ایسا مالک کوئی نہیں ہے ایسا مالک کوئی نہیں ہے جیسا رب تعالی ہے ایسا مالک کوئی نہیں ہے جیسا جیسا رب تعالی ہے ایسا رہبر کوئی نہیں ہے جیسا کملی والا ہے اللہ انہاں نے آکھیا ساڈا رب اللہ ہے ساڈا پروردگار اللہ ہے اللہ اکبر اللہ اللہ انہیں نے جناب بادشاہ نے ذکیانوس نے انہاں نو آکھیا یہاں تے باز آ جاؤ تے یہاں تانوں مروا دیاں گا تانوں سولی تے لٹکا دیاں گا تانوں رجم کروا دیاں گا طرح طرح دیاں دھمکیاں دینیاں شروع کر دیتیاں نال تھوڑا جا ٹائم بھی دیتا انہاں نو اے نوجوان سات دے سات نوجوان باہر آئے تے جناب اسے درخت دے تھلے آ کے بیٹھ جاندے نہیں اسے درخت دے تھلے آ کے دینا پس اندر مشورہ کیتا یار کی کیتا جائے رب نو تے چھڑیا نہیں جا سکدا رب دے کولوں منہ موڑیا نہیں جا سکدا ہن کی کیتا جائے ایک دوسرے کولوں مشورے لینے شروع کر دیتے نے ایک نے مشورہ دیتا یار اسی کیوں نہ تھوڑے دنوں واسطے انڈر گراؤنڈ ہو جائیے کیوں نہ چھپ جائیے جدو حالات ٹھیک ہو جان گے اسی باہر آ جاواں گے انہوں نے جناب ارادہ بنا لیا آپس دے اندر مشورہ کر لیندے نے ایک غار لب لیندے نے جدے اندر جا کے چھپنا ہوندا ہے اللہ اکبر اللہ اللہ ایک غار دے اندر چلے جاندے نے تے انہاں دے نال ایک کتا بھی چلا جاندا ہے کتا چلا جاندا ہے رب نے کتے دا تذکرہ بھی اپنے قرآن پاک دے اندر کیتا فرمایا سَيَقُولُونَ ثَلَاثَةٌ رَابِعُهُمْ كَلْبُهُمْ ایک دفعہ نہیں تین دفعہ رب نے تذکرہ کیتا فرمایا کہ وہ بھی غار دے دروازے دے اندر جا کے بیٹھ گیا ویکھو نہ کتا ایک نہ پاک جانور ہے نجد جانور ہے نہ پاک جانور ہے اللہ اللہ جنت دے اندر دا کوئی کم نہیں لیکن پھر بھی اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر دا نام لیا فرمایا کہ جیڑا بندہ نیک لوگاں جنال بیٹھنا شروع کر دیندہ ہے جدیا مجلساں پاک ہو جاندیاں نے جدہ بیٹھنا پاک ہو جاندہ ہے رب انہوں بھی اچھیاں کر چھڑ دائے رب انہوں بھی مقامتہ کر چھڑ دائے جیڑا بندے دی مجلس ٹھیک ہوئے جدہ بندے دا بیٹھنا ٹھیک ہوئے اللہ تعالیٰ انہوں بھی بلندیاں عطا فرما چھڑ دینے اللہ اکبر اللہ اللہ مجلساں ٹھیک کر لو اپنی آگ بیٹھ گاں ٹھیک کر لو اپنی آگ کائنات دے رب دی قسمیں اے نہ سوچیا کرو میرے نال اس طرح نہیں کرے گا یار میں نو پتہ ہے شراب پیندہ ہے لیکن میں شراب تے نہیں نہ پیندہ میں نو پتہ ہے چوری کردہ ہے لیکن میں چوری تے نہیں کردہ میں نو پتہ ہے گناہ والے کم کردہ ہے لیکن میں تے نہیں کردہ نہ میرے ابیرہ نوجوان نہ اپنی مجلس نو ٹھیک کر لے کہ نہ قیامت والے دنوں نہ دنال نال تینوں بھی رگڑا لگ جائے اے نہ دے نال نال تینوں بھی پکڑا جائے او برے بندے دی صحبتیں میں جی میں دکان لوہارا او برے بندے دی صحبتیں میں جی میں دکان لوہارا کپڑے پاویں کنج کنج بئیے چھڑکان ہزارہ تے چنگے بندے دی صحبتیں میں جی میں دکان اتارا
چنگے بندے دی صحبت وے جویں دکان اتاراں سودا پاویں لئیے نہ لئیے جناب سودا پاویں لئیے نہ لئیے سودا پاویں لئیے نہ لئیے خوشبوان ہزارہ چنگے بندیاں دی بیٹھک دے اندر بیٹھیا کرو رب خوشبوان پیدا کر دے گا چنگے بندیاں دے نال بیٹھیا کرو اللہ ہدایتاں عطا فرما چھڈے گا فرمایا کہ ایک کتا چنگے بندیاں دے نال بہ گیا او دا تذکرہ قیامت دیا دیوارہ تک ہوندا رہے گا لوگاں نو پتہ چلدا رہے گا کہ کتا اصحاب کہف دے نال جناب غار دے اندر پہنچے آئے اللہ اکبر اللہ اللہ ایک اور بھی مسئلہ جناب سمجھ دے اندر آیا کہ جتھے برائی سر چک دیوں میں جتھے جناب سمجھان دے باوجود بھی ایک قوم والے باز نان دے ہور اتنو جناب جگہ بدل لینی چاہی دیئے اتنو ہجرت کر لینی چاہی دیئے اس جگہ نو اس مقام نو چھوڑ دینا چاہی دے جس طرح جناب یوسف نے زلیخا دے کنو اپنا پلہ چھڑایا ساڑھے واسطے بڑی ہی نصیحتاں نے اسی بیکھنے یا پہ غلط کم اندے پیات سنو انو چھڑ دینا چاہی دے اندے کول بیٹھنا نہیں چاہی دا میں مننا و تو دے نال بے کے شراب نہیں پیویں گا لیکن تو بھی او دے نال کتے گناہ دے اندر شریک نہ ہو جائے کتے رب دی پکڑو دے نال تیرے کول بھی نہ آ جائے رب نے ایسیاں قوماں نو تباہ کر چڑیا جنہاں نے جناب اپنی قوماں نو سمجھایا کوئی نہیں اپنی قوماں نو سدھے رستے تے نہیں لے کے آیا لیکن نیک لوگ نے انہاں نو بھی رب نے اپنے عذاب دی گرفت دے اندر لے لیا کتے انہاں دنال تو بھی اللہ دے عذاب دے اندر نہ آ جائے رب دی پکڑ دے اندر نہ آ جائے اللہ اکبر اللہ اللہ میرے آقا علیہ السلام نے فرمایا وقت گزردہ گیا ٹائم گزردہ گیا 309 سال گزر گئے نے 309 سال گزرے ادھر میرے وال توجہ کرے آجے رب دی ذات نے محبت والی حد کر چھڑیے رب نے اتنا جناب اپنا جدو تو رب دے نال محبتہ پا لویں گا رب بھی تیرے نال محبتہ کرنی شروع کر دے گا 309 سال غار دے اندر لیٹے رہنے انہاں دا جناب اقبال بھی چٹان نہیں ہویا انہاں دی جوانی کمزور نہیں ہوئی لوگ آندے گئے تے دنیا تو جاندے گئے لیکن اے آرام دے نال ستے پہنے اے سو گئے تے رب دی ذات نے انہاں دے اتے حفاظت واسطے فرشتیاں نو کھڑا کر چھڑیا اللہ اکبر اللہ اللہ اخیر کر چھڑی رب نے محبتاں دی تو بھی رب دے نال محبت کر کے تے ویکھنا رب بھی تیرے نال اخیر کر دے گا محبتاں دی تو ایک قدم چل کے جائے گا رب دوڑدا ہویا تیرے ول آئے گا کدی تو ازما کے تے ویکھنا ادھر ویکھنا اے نوجوان ستے ہوئے نے میرے آقا علیہ السلام نے فرمایا کہ انہاں دیاں جوانیاں دے اندر بھی کمی نہیں آئی اللہ تعالیٰ نے انہاں نو توپ بھی لگن نہیں دیتے اللہ تعالیٰ نے انہاں نو چند دی روشنی بھی لگن نہیں دیتے فرمایا کہ جوانیوں رک جاؤ وال کالے نہ ہون رک جاؤ عمران روک دیتیاں میرے پیغمبر علیہ السلام نے فرمایا باہر لوگ آندے جاندے نے بچے پیدا ہوندے نے جوان ہوندے نے تے بڈھے ہو کے فوت ہو جاندے نے انہاں دیاں جوانیاں اوتھے ہی رک گئیاں انہاں دے جوانی دا پن اوتھے ہی رک گیا انہاں دے بال اوتھے ہی کالے رہ گئے تے انہاں نو کوئی فرق نہیں پیا میں تے پڑھ کے حیران ہویا جدو رب دی ذات دا کلام میں پڑھیا اللہ تعالیٰ فرماندے نے وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ وَذَاتَ الشِّمَالِ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ میرا پروردگار فرماندہ ہے ایتو تک میں انہاں جنال محبتاں پیدا کر لیاں کہ انہاں دیاں سیڈا بھی میں ہی بدل دا رہا اور لیٹے ہوئے نے
جناب لیٹے ستے ستا بندہ ہوندا ہے نا کبھی کھبے کروٹ لیندا ہے کبھی سجے کروٹ لیندا ہے میرے آقا فرماندے نے کہ رب دی ذات فرماندے نے میں خود انہاں دیاں کروٹاں بدلدا رہیا اللہ سانو بھی ایسا ایمان نصیب فرما اللہ سانو بھی ایسا مقام نصیب فرما اے سانو بھی ایسی محبت اپنے دلال کرن دی توفیق عطا فرما اللہ اکبر اللہ اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا 309 سال 3 صدیاں 3 سال اے جناب اچانک جاگ دینے جاگ آ گئی اے اٹھ پیندے نے تے انہاں نے ایک دوسرے کو سوال کیتا کم لبثتم کم لبثتم قالوا لبثنا یوما او بعض یوم ایک دوسرے کو پوچھیا یار اسی کتنی دیر ستے ہیں اسی کتنی دیر آرام کیتا ہے انہاں ایک دوسرے نو جواب دیتا ایک یا ادھا دن ستے ہو مانگے اللہ اکبر اللہ اللہ انہاں پھر سوچیا یار بھوک لگی ہے کیوں نہ ایک بندے نو باہر بھیجیا جائے جا کوئی کھان پین واسطے لے کے تے آندا جائے ایک بندے نو کلا چھڑیا اونوں جناب نصیحت کی کیتی ہے اللہ اللہ فرماندے کینے فبعثوا احدکم بورقکم فبعثوا احدکم بورقکم انہاں جناب انہوں سمجھایا یار کوئی بھی حرام چیز نہ لے کے آئی حلال لب کے تے لے کے آئی اج سانو حلال حرام دی تمیز ہی کوئی نہیں اسی آنے جناب ساڑھے تھلے ٹوڑی ہونی چاہیے اسی آنے ساڑھے کل پیسہ ہونا چاہیے اسی آنے ساڑھا فیوچر ہونا چاہیے اللہ اکبر اللہ اللہ حلال دے پیسے نہ لوئے یا حرام دے پیسے نہ ہوئے میں قربان جاما اپنے اصحاب کہف دے ایمان دے تو نوجوان والے جوانیاں دے قدم نے نوجوانہ دی والے جوانی کچی کچی جوانی ہے لیکن رب دی ذات دے نال تعلق کتنا مضبوط ہے آکھن لگ یار حلال چیز لے کے آئی حرام نہ لے کے آئی اللہ اکبر اللہ اللہ اے باہر نکلیا تے حیران ہو گیا باہر نکلیا تے پریشان ہو گیا ایک دن دے وچ اتنی جناب چینجنگ آ گئی ایک دن دے وچ اتنا بدلاؤ آ گیا انہوں کی پتا 309 سالہ بعد اٹھے آئے انہوں تے میں ایک دن بعد اٹھے آما ایک دن دے اندر اتنیاں تبدیلیاں آ گئیاں بڑی حیران تے پریشان ہو کے ڈر بیندے سوچ دے ہو سکتا ہے دماغ دے ہوتے وزن دی وجہ تو یا پریشانی دی وجہ تو منو انج لگدا ہوئے انہاں لوگاں دیاں بولیاں سنیاں تے حیران ہو گیا انہاں دیاں گلاں سنیاں تے حیران تے پریشان ہو گیا پھر اچانک ایک دکان دے اتے چلا گیا انہوں دکاندار نے جا کے اپنا سکہ پکڑایا تے وہ بھی پریشان ہو گیا وہ بھی پریشان ہو جاندہ ہے اللہ اللہ تے جدو اے بول دائے او دینا گل کرن دی کوشش کر دائے اور پریشان ہو جاندہ ہے آندہ یارے جڑا سکہ تو لے کے آیا ہے اے تے کئی پلجیاں صدیاں دا سکائے اے تے بڑا پرانا سکائے نا اللہ اللہ جدو بولی سنیے آندھائیں بولی بھی پرانے لوگاں دیئے نا پریشان ہو گئے تے جناب حیران ہو گئے لوگاں دا جوم کٹا ہو گیا لوگ جناب آندھے گئے کٹے ہوندے گئے تے حیرانی دنال ویخ دے جاندے نہیں اس وقت دا جڑا بادشاہ مسلمان سی اس علاقے دے اندر جناب ایک ایمان دے اندر خرابی پیدا ہو رہی سی لوگ آندھے سالے مرن تو بعد زندگی ختم ہو جاندی ہے مرن تو بعد اسی دوبارہ زندہ نہیں کیتے جاواں گے بادشاہ نے رب دے کو دعاواں کیتیاں اللہ سونیا کوئی ایسی دلیل دے چھڑ میں انہوں ثابت کر سکا کہ مرن تو بعد دوبارہ بھی زندہ کیتا جا سکتا ہے اللہ اکبر اللہ اللہ بادشاہ تک خبریں پہنچیاں بادشاہ نے بلایا تے ویکھے آنا بادشاہ نو جدو ساری حقیقت دا پتہ لگے آنا آکن لگا چھڑ دیو انہوں کچھ نہ کہو تسی انہوں جان دے ہی نہیں اے تے انہاں صاحب رقیمہ دے اندر ہوئے جڑے پہلے علاقیاں دے اندر پہلے صدیاں دے اندر روح پوش ہو گئے سن جڑے پہلے 3 صدیاں تو پہلے تو جناب چھپ گئے سن اللہ اکبر اللہ اللہ بادشاہ نے پکڑیا انہوں تے آندہ کیے چل نہ لے کے انہاں دوسرے دوستہ دے کول میں جڑے تیرے نال چھپے ہوئے نے نا بادشاہ آیا ہے انہیں آ کے سارے اندر نال ملاقاتوں کی تیاں اے سو
سوچ کے یار انہوں ملنا بھی ثواب دا کم ہے. اج تے اسی مولوی صاحب نہ سلام اس وجہ تو نہیں لیندے کیڑا سانو مولوی صاحب نہ کوئی کم ہے نہ, لیکن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا بادشاہ دا انہوں ملنا بھی ثواب دا کم ہے. اسی انہاں دے نال جناب مل کے آنے ایک غار دے اندر چلے گئے, سارے انہوں مل لیا, لوگاں نوں وکھایا بادشاہ نے. او اب ویکھو نا 309 سالاں بعد انہوں زندہ کیتا گیا ہے. تہاڈا عقیدہ غلط ثابت ہو چکے ہے. اگر یہ 309 سال تو بعد اللہ تعالیٰ انہوں زندہ کر سکتا ہے تے تانوں بھی اللہ تعالیٰ دوبارہ زندہ کر سکتا ہے. انہاں دا ایک بال بھی اللہ تعالیٰ نے چٹا نہیں ہون دتا تے 3 صدیاں گزار چھڑیاں نے. ساڈی کی اوقات ہے اسی دوبارہ زندہ کیوں نہیں کیتے جا سکتے؟ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس تو بعد نوجوان اس غار دے اندر دوبارہ لیٹ جاندے نے. پھر اللہ دی طرف فرشتہ آیا, انہاں دیاں روحاں نوں قبض کر لیا تے موت دی جناب گہری نیند دے اندر سلا چھڑیا. اللہ اللہ اے تو سادہ بھی عقیدہ ثابت ہو گیا. سانو بھی سوچنا چاہیے مرن تو بعد اللہ چاہے تے زندہ کر چھڑ دے. اللہ نے سانو دوبارہ زندہ کرنا ہے. قیامت دے دن اسی اللہ دے سامنے دوبارہ پیش ہوواں گے. اسی اپنے کیتیاں دا حساب دواں گے, اپنے کارنامیاں دا حساب دواں گے, اپنی غلطیاں دے جناب حساب دواں گے, اپنے گناہاں دا حساب دواں گے. اس واسطے اپنے ایمان نو مضبوط کر لو. اللہ اکبر, اللہ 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 دا قرآن کی بیان کر دیں. اعوذ باللہ من الشیطان الرجیم نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى وربطنا على قلوبهم إذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه إلها لقد قلنا إذا شططا. سبحان ربك رب العزة عما يصفون.